ختم نہ ہوندے ختم نہ ہوندے درد منداں دے کسے ختم نہ ہوندے درد منداں دے کسے بھلا کون ونڈاوے دکھاں سولاں دے حصے بڑے شک دے بھڑکے نیڑے کوئی نہ وسے بڑے شک دے بھڑکے نیڑے کوئی نہ وسے ڈھولا باج تو ساڈے دردی کوئی نہ دسے دال دل دیاں گلاں کنوں کھول سناواں اور رلدی وچ پردیساں کونج وانگ کھور لاواں گوشے بیٹھے اکلے اکلے گوشے بیٹھے اکلے رو رو نیر وہاں لے لے نام تو ساڈا ڈھولا من پر چاواں لے لے نام تو ساڈا ڈھولا من پر چاواں حص اندر کار دیوں خیر جو چو نماند حص مان نغزو خیر ہا نغزند نازک سے غیر تاب حصہ رفت مانند تاب خیر آن بنائے انبیاء بے حص بود 117 کٹ حرسی اندر کار دینوں خیر جو چون ماند ہرس ماند نغزو خیر ہا نغزند نا از عکس غیر تاب ہر سر رفت ماند تاب خیر الحمد لولیہ والصلاة علی نبیہ وعلی آلہ وصحابہ المتعدبین بآدابہ قبل اس تو کہ میں اپنی گفتگو شروع کراں آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس ہدیہ درود و سلام پیش کرو حضرات و سلام علیکم
چند گلاں میں مضمون تو پہلے عرض کراں گا تو انہوں غور دے نال سنیا جے۔ اللہ دی ذات پاک نے قرآن پاک دے ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، کہ خدا دی ذات و ذات ہے جس نے موت اور حیات نو پیدا فرمایا ہے، زندگی عطا کیتی، اور اس وقت محدود تو بعد پھر ذات کریم نے اپنی طرف انسان دا رجوع کرایا، اس نو اسی موت آکھنے ہاں، لوٹ کے جانا ہے۔ یہ زندگی اور موت دا درمیانہ سفر جڑا ہے یہ بیکار اور معطل نہیں، ذات کریم نے فرمایا تاکہ اسی تانوں آزمائیے کہ عمل دے لحاظ دے نال کیڑا بہتر ہے۔ تو وہ تے او کام تے او عمل انسان دا جڑے سارے کماں دی بنیاد ہے اور انسان دی تخلیق دا جڑا جوہر ہے وہ کی ہے؟ ایمان ہے۔ اگر ایمان ہے اور ایمان والا عمل اس نے کر لیا ہے تے تمام زندگی دا دار و مدار اس عمل دے اتے مرتب ہوتا ہے۔ سمجھے لگنی نہیں؟ سب تو سونا کام جیڑا انسان کرتا ہے وہ کی ہے؟ ایمان ہے۔ میں قرآن پاک دی آیت پڑھ کے تانوں سمجھاواں گا کہ ایمان کی ہے۔ اے عمل جنوں اسی ایمان آکھنے ہاں، اے سارے کماں تو وڈا کم ہے۔ اگر کسی انسان نو اے نصیب ہو گیا ہے تے اس نو اللہ دی ذات پاک نے بے حساب خزانہ نصیب فرما دیتا ہے۔ ایک عہد ہے، ایک عہد ہے، ایک وعدہ ہے، اور ایک ذات دے اتے اپنے آپ نو سپرد کرنا ہے اور عہد وفا بننا ہے کہ اس عمل تو بعد اگر کوئی انسان نیکی کرتا ہے تو اس نو قبول کیتا جاتا ہے، اور اگر گناہ کرتا ہے تو مالک دی طرف رجوع کرتا ہے تو اس ایمان والے بندن دے نال اس نو معاف کر دیتا جاتا ہے۔ ویسے بارگاہ رب العزت دے وچ ہر انسان نو رجوع دا حق حاصل ہے، کہ مشرک ہے، منافق ہے، کافر ہے، مومن جڑا ہے ایک گناہ دا ارتکاب کر لوے، صغیرہ ہوئے یا کبیرہ ہوئے، اس دا ایک ایسا تعلق ہے کہ اپنے مالک دے دروازے نو نہ چھڑے تے لوٹ کے ادھر جاوے تے اس نو قبول کیتا جاندہ ہے۔ وہ غالب دا شعر ہے، میں گو رہا رہینے ستم ہائے روزگار، لیکن تیرے خیال سے غافل نہیں رہا۔ یعنی ایمان محبت اور وفا دا ایک عہد ہے، اور ذات باری تعالیٰ دی کبریائی دے سامنے اور رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اقرار اور تصدیق دا نا ایمان ہے۔ تو سب تو وڈا تے سونا عمل جیڑا انسان کردا ہے وہ کی ہے؟ وہ ایمان ہے۔ اس عمل تو بعد پھر ایک محبت دا میدان آندا ہے کہ ان دے وچ عمل آ جاندا ہے، عبادت آ جاندی ہے۔ عبادت پھر فرض ہے، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، جہاد ہے، پھر نفلی عبادتاں ہیں۔ تو انہاں تمام عبادتاں دا مقصود اور تمام عبادتاں دی جڑی جڑ تے جڑی بنیاد ہے وہ ایمان ہے۔ وہ کی ہے؟ ایمان ہے۔
اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا الذین آمنوا هل ادلکم الی تجارۃ، اے ایمان والےو میں تانوں خبردار کراں، آگاہ کراں ایک ایسی تجارت دے اتے، ایسے خرید و فروخت دے اتے، تنجیکم من عذاب علیم، جیڑی تانوں دردناک عذاب دے کولوں بچا لوے گی۔ اللہ پاک نے فرمایا کہ ایمان والےو میں تانوں ایک ایسی تجارت تے آگاہ کرنا کہ جیڑی تانوں وہ جیڑی دوزخ جس دیاں لاٹاں بجھے نے چی نہیں پئیاں آندیاں، او سنگاریاں تے او ساگ دے کولوں میں تانوں بچا لواں، میں ایسی گل تانوں دسنا وا۔ سمجھ آئی جی گل؟ میرا رب فرماندا پیا، سارے دا رب ایک ذرے ذرے کائنات دی ہر شے ہر جہانہ دا رب ہے، وہ فرماندا ہے کہ میں تانوں ایک ایسی خرید و فروخت تے تجارت دساں جیڑی تانوں عذاب علیم دے کولوں بچا لوے گی۔ فرمایا تؤمنون باللہ ورسولہ، کہ ایمان لیاؤ اللہ دے نال اور اللہ دے رسول دے نال، ایمان لیاؤ اللہ دے نال اور اللہ دے رسول دے نال۔ ہن تسی ایمان سمجھنا ہے بھی ایمان کی ہے، تو ایمان دی تعریف کردے نے اقرار باللسان و تصدیق بالقلب، زبان دے نال اقرار کرنا کہ تو میرا رب ہے، تو میرا اللہ ہے، تیری نہ کوئی ذات شریک ہے نہ تیری صفات کوئی شریک ہے، تو دل دی تصدیق دا تے زبان دی اقرار توحید دی تصدیق اور اقرار دا نا ورسولہ ہی، اور رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی رسالت دی تصدیق کہ نہ تہاڈا ایسا کوئی ہویا ہے تے نہ ہونا ہے تے نہ ہو ہی سکدا ہے قیامت تک ختم ہے۔ اور یہ تصدیق جڑا فعل ہے یہ انسان دے قلب دا فعل ہے، دل دا فعل ہے۔ کس دا فعل ہے؟ دل دا فعل ہے۔ یعنی یہ سودا جڑا ایمان والا ہے دل کردا ہے، اگر زبان دے اتے اقرار ہوئے تے دل دی تصدیق نہ ہوئے تے اس نو نفاق آکھیا جاتا ہے، اور اگر دل دی تصدیق ہوئے تے زبان اقرار اس دا نہ بھی ہو کرے تے تاں بھی ہوں دے دل دا ایمان ہوئے ہی تصدیق رہندی ہے اس دی۔ تو دل دی تصدیق دا نا کی ہے؟ ایمان ہے۔ لیکن جس وقت دل تصدیق کر دیندا ہے نا اس وقت زبان چپ نہیں رہ سکتی۔ تے منافق دا کی ہوندا ہے؟ منافق زبان دے نال تے کردا ہے تے دل خاموش ہوندا ہے، اور ایمان جس وقت دل دے وچ داخل ہوندا ہے تے پھر بہن نہیں دیندا، بہن نہیں دیندا، ٹردیاں پھردیاں چلدیاں وسدیاں ٹردیاں یہ گل آکھدا ہے کہ وہ عمل کر، وہ کام کر کہ جن دے نال ثابت ہوئے کہ تیرے اندر تصدیق پائی جاندی ہے۔ وہ عبادت دی صورت دے وچ کدھرے جھکدا ہے پیا، کدھرے اٹھدا ہے پیا، کدھرے مال اللہ پاک دی راہ دے وچ دیندا ہے پیا، کدھرے اللہ دی ذات پاک دی مخلوق دی خدمت کردا ہے پیا۔ تو ہر فعل مومن دا جڑا ہے وہ دلالت کردا ہے کہ ان دے اندر تصدیق موجود ہے، اور وہ تصدیق اس نو بہن نہیں دیندی، وہ آندی کچھ کر کچھ کر۔ سمجھتے پہلے تو فرمایا گیا تؤمنون باللہ ورسولہ، کہ وہ تجارت کی ہے جڑی دردناک علیم عذاب علیم دے کولو بچاوے گی، دردناک عذاب دے کولو، خدا دی ذات دے اتے ایمان اور رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی رسالت دے اتے یقین کامل اور تصدیق۔ تو میں تو انہوں عرض کیتی ہے کہ یہ فعل کندہ ہے؟ یہ دل۔ اگر دل دے وچ ایمان ہے تو دل ہے، تے جے دل دے وچ ایمان کوئی نہیں تو انہوں دل نہیں آکھیا جاندہ، اس نو دل او دل نہیں ہے گا، دل ہے ہی وہ جن دے وچ ایمان ہے۔ تسی ایویں سمجھنا ہو نا
کہ دل بنتا ہی ایمان دے نال ہے، کہ اگر ایمان ہے تو دل ہے، اگر ایمان نہیں تو دل کوئی نہیں۔ میرے رب نے فرمایا لہم قلوب لا یفقہون بہا، انہاں دے واسطے دل ہے لیکن سمجھ دے کوئی نہیں۔ تو جیڑا دل ہوئے تو سمجھے نہ، وہ مشرک دا دل ہے یا مومن دا دل ہے؟ تو میں عرض کیتی ہے کہ دل کدے نال بنتا ہے؟ ایمان دے نال۔ اگر ایمان ہے تو دل ہے۔ مولانا روم دا گفتگو دا انداز ہے تو میں آدھے آدھے قرض کیتی جاوا۔ مولانا فرمانے نے کہ کوئی شے بندہ خریدن لگے نا، مکان خریدنا ہوئے یا زمین خریدنی ہوئے، تے جڑے دانے دے سمجھدار خریدار ہوندے نے نا، وہ پہلے ویکھدے نے کہ گوانڈ کیڑا ہے، سمجھتے پائے؟ پہلے کی ویکھدے نے؟ گوانڈ کیڑا ہے۔ اگر گوانڈ چنگا ہوئے تے او جگہ یا او مکان مہنگا ہوئے تے او آخدا کہ نہیں یہ جگہ چنگی مکان ہے، تے دوسری جگہ سستی ہوئے تے ملے بھی رعایت تے گوانڈ پیڑا ہوئے تے جیڑا بندہ عقل والا ہے وہ آخدا وہ مہنگی چنگی ہے کیونکہ گوانڈ چنگا۔ گل سمجھے جی؟ مولانا نے مثال دے کے فرمایا، جناب فرما دے نے کہ مکان دے واسطے بھی گوانڈ چنگا ہوئے تے قیمت ود دی جاندی ہے، تے فرما دے نے کہ دل رکھنا ہے تے جا دلدار لب بکے۔ اگر دل رکھنا ہے تو کن دی تلاش کر؟ دلدار دی تلاش کر۔ اور اس دلدار دی تلاش واسطے ہی کائنات بنی ہے، اور 1,24,000 پیغمبر تشریف بھی اسے واسطے لے آئے نے کہ دل نو دلدار وفا دے۔ سمجھتے پائے جے کہ تو فرما دینے کہ اگر دل رکھنا ہے تو جا دلدار دی تلاش کر۔ اور رب قدیر نے ارشاد فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم، کہ جس دن نہ مال نو قبول نہ مال نفع دے گا نہ بیٹے نفع دے گا۔ کون نفع دے گا؟ فرمایا درد مان دل نفع دے گا۔ یوم لا ینفع مال ولا بنون، کہ جس دن نہ مال نفع دے گا نہ اس دے بیٹے نفع دیں گے۔ الا من اتى الله بقلب سلیم، جڑا دردناک دل لے کے آیا، ماں سوا دے کولو پاک دل لے کے آیا، او اس نو کی کرے گا؟ او اس نو نفع دے گا۔ او اس نو کی دے گا؟ نفع دے گا۔ وہ اسے واسطے آخ دن کہ دل تو بنیا دلدار واسطے۔ تے جے دل دے وچ ہوئے ہزار شاید ہی محبت پئی ہوئی، خواہشات نفسانی، کدھرے پتر دی محبت، کدھرے بیٹی دی محبت، کدھرے مال دی محبت کی شہرت، کدھرے عزت دی محبت، یہ تمام چیزاں جڑیاں ہیں یہ پڑا اس قابل ہیں کہ انہوں دل جگہ دیتی جاوے۔ غور کر کے گل کریا سمجھو کیوں نہیں؟ اس واسطے نہیں کہ ساریاں چیزاں جڑیاں نے فانی نے، ایک ہی نے فانی نے، اے مٹ جان والیاں نے، ایک ہی نے نہ رہن والیاں نے، تے ساتھی تا وہ چاہیے جڑا توڑ دا ہوئے کہ ساتھی کیڑا ہوندہ جڑا کسے حالت بھی نہ چھڑے، اور وہ صرف وہ ہے محبوب حقیق ذات باری تعالی اور حضور رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس، کہ جڑے نہ تینوں قبر چھڑ دینے، نہ حشر چھڑنا ہے، نہ انہاں میدان معاشر چھڑنا ہے، وہ ہما وقت تیرے نال ہے۔ یہ مضمون ہے۔ تو فرمایا گیا کہ میں تانوں ایک تجارت دسنا جڑی تانوں دردناک عذاب دے کولوں بچاوے گی، تؤمنون باللہ و رسولہ، کہ او تجارت کی ہے کہ ایمان لیاؤ اللہ اور اللہ دے رسول دے اتے، وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ، اور جہاد کرو اللہ دی راہ دے وچ اپنے مالا اور اپنیاں جاناں دے نال۔ کی کرو؟ جہاد کرو۔ جہاد کی ہے؟ اللہ دی ذات پاک دی رضا دے واسطے ایمان دی تبلیغ کرنی اور انہاں تک ایمان دا پیغام پہنچانا کہ شرک تو چھڑ کے اللہ نو پوجن لگ پائے۔
زمین دے حصول واسطے نہیں جہاد، جہاد ہے ایمان نو پہنچان دے واسطے. سمجھتے پائے جے کہ کوئی نہیں. مظلوم دی مدد اور یہ آخری علاج ہے کہ یہ ناگزیر ہو گیا ہے کہ انہوں دوزخ دے کولو ایویں بچایا جاوے کہ جڑے کوئی ضائع ہو جان گے تو جڑے بچ جان گے وہ تو بچ جان گے نا. میرے حضور نے حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میں اگ تو بندیاں نو بجھان واسطے آیا وا، اگ تو دور کرنے واسطے آیا وا. میں انہوں پھڑ کے اگ تو دور پیا کرنا وا. مولانا روم نے اس کا یہ مفہوم لکھا ہے کہ جہاد کی ہے کہ دوزخ دی اگ دے کولوں بندیاں نو بچان واسطے جہاد ہے. تو ذات کریم نے فرمایا کہ میری رضا دے واسطے او مال جڑا میں تینوں دیتا ہے اور او جان جڑی کہ میں تینوں عطا کیتی ہے تو اینو میرے راہ دے وچ میرے سپرد کر میری رضا دے واسطے. اور نظامی صاحب فرماندے نے دل بھی ان کا، جان بھی ان کی، سر بھی ان کا ہے عجب. دل بھی ان کا، جان بھی ان کی، سر بھی ان کا ہے عجب. آستانے یار پہ ہم لے کے نظرانے گئے. سمجھ یہ بڑی گل غور دی ہے. گل دے نال اسی آنے ہاں کہ میں الحمدللہ نماز بھی پڑھنا، روزہ بھی رکھنا، غریب مسکین دی خدمت بھی کرنا وا، تے پتہ نہیں پھر بیماری کیوں آ گئی ہے. وہ سمجھتا ہے بھی یہ ساری چیزاں بیماری دے ڈان واسطے ہیں. یہ نہیں سمجھتا کہ میری تخلیق ہی تینوں پوجن واسطے ہے. ما خلقت الجن والانس الا لیعبدون کہ تو بنیا ہی انہوں پوجن واسطے میں. تو اس واسطے ایمان جڑا ہے وہ بندے نو کی سکھاتا ہے کہ دل بھی ان کا، جان بھی ان کی، سر بھی ان کا ہے عجب. اگر یہ گل بھی کٹ اپنے کہ میرا دل ہے، میری جان ہے، میرا سر ہے، اگر کوئی شے بھی تیری اپنی نہیں. آستانے یار پہ ہم لے کے نظرانے گئے کہ تو کی لے کے گیا ہے، یہ سارا کچھ تو تینوں انہیں دیتا ہے. غور کر. تو فرمایا کہ وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ کہ یہی طریقہ تھوڑے واسطے بہتر ہے اگر تسی حقیقت نو جان دے جے. اگر تسی اگے فرمایا کہ اس تجارت دا سارا فائدہ پہ آندا ہے. فائدہ سنو اندہ فرمایا گیا یغفر لکم ذنوبکم، میرے نال خرید و فروخت کرو جان دی، مال دی. ایمان تو بعد خرید و فروخت شروع ہونی ہے. یہ کندی خرید و فروخت ہے؟ نہ مشرک دی ہے، نہ ریاکار دی ہے، نہ منافق دی ہے. مومن دی ہے خرید و فروخت. تو اس دا اجر کی ہے؟ یغفر لکم ذنوبکم، او بخش دے گا تواڈے گناہاں نوں، او بخش دے گا تواڈے واسطے تواڈے گناہاں نوں. وَيُدْخِلْكُمْ جَنَّاتٍ اور تانوں داخل فرماوے گا باغاں دے وچ تجری من تحتہا الانہار جن دے تھلے نہراں پئیاں بہندیاں نے. وَمَسَاكِنَ طَيِّبَةً اور پاکیزہ مکاناں دے وچ فی جنت عدن سدا بہار باغاں دے وچ تانوں پہنچا دے گا. ذالک الفوز العظیم، اے بڑی کامیابی ہے. اے کی ہے؟ بڑی کامیابی ہے. تو میں تانوں عرض یہ کیتا ہے بھئی سارا کماں تو وڈا کام جیڑا عمل ہے وہ ایمان ہے. وہ کی ہے؟ پھر جانن تو بعد ان دے اتے عمل ہے. ان دے اتے کی ہے؟ عمل ہے کہ اسی جانیا ہے، ایمان لے آندا ہے. ہون اساں عمل کرنا ہے کہ جو تو فرمایا اسی ہوئی کرنا، جو فرمایا ہوئی اسی. او جڑا فرمان کرن والا ہے وہ کندی زبان اقدس تو ساڈے تک پہنچیا ہے. آخو رسالت مآب صلی اللہ علیہ وسلم کتھوں پہنچیا ہے؟ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے زبان اقدس دے وچوں سانو اے پہنچیا ایمان تو بعد کہ ہن تساں کچھ کرنا ہے.
اور اس دا معیار ذات کریم نے یہ فرمایا کہ اگر میری محبت چاہ دے جے تے مینوں میرے نال پیار کرنا چاہ دے جے، مینوں اپنا محبوب بنانا چاہ دے جے، تو ان دے واسطے بھی ایک شرط ہے کہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے پیچھے پیچھے لگے آؤ۔ ایمان نال مگر آنا ہو رہا ہے، نفاق نال آنا ہو رہا ہے۔ اتباع کرو رسالت دی، اس دا اجر کی ملے گا؟ اللہ پاک نے فرمایا میری محبت لب دے پھر دے سجے میں تو انہوں محبوب بنا لواں۔ اے ویکھو قرآن پاک دی آیت کریمہ، اے مضمون دی نال نال کڑیاں لا دے جاؤ گے تو بڑی سمجھ آوے گی تو فرمایا گیا کل ان کنتم تحبون اللہ، حبیب تسی فرماؤ انہوں اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہ دے جے فاتبعونی، تسی میری اتباع کرو۔ میری کی کرو؟ میرے پیچھے پیچھے آؤ، میرے پیچھے پیچھے آؤ۔ صحابہ اکرام دا طرز عمل ویکھو کہ وہ نہ کدی نہیں سی پوچھا کہ حضور تسا کیوں فرمایا، کس واسطے فرمایا۔ جو فرما دیتا انہوں کرن لگ پینا ہے، جو ویکھ لیا انہوں کرن لگ پینا۔ بس وہ فرمانے نے آگے آگے جھومتا جاتا ہے وہ معاشر خرام، پیچھے پیچھے نقش پا کو چومتا جاتا ہوں میں۔ تو تاریخ عالم اٹھا کے ویکھ، کائنات دے جدو دی بنی ہے اج تک اے ایثار اور اے قربانی اور اے محبت اور اے جان اساری دے اور اس جذبے تے اس محبت دی جذبے تیریاں جنیاں کاروائیاں نے پیار دیاں، صحابہ اکرام سب تو سرے اول نظر آن گے تو اس تاریخ عالم دے وچ پورے جہانہ دے وچ پڑھ کے ویکھ لو تسی کہ آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے نال انہاں نوں کیسی محبت سی اور انہاں حضور دی اتباع کیویں کیتی تے کیویں ادب و احترام کیتا آقا صلی اللہ علیہ وسلم دی ذات دا، اور پھر اس اتباع دا اس محبت دا اجر کے صورت وچ ملیا۔ قرآن پاک دی تلاوت کر کے ویکھو تانوں تسی پڑھ پڑھ کے حیران ہو جاؤ گے کہ صحابہ اکرام دی ایک ایک ادا نوں خدا نے ذکر فرمایا۔ میرا موضوع ہے نہیں تو فرمایا یغفر فاتبعونی کہ فرماؤ حبیب انہوں کہ میری پیروی کرن، یحببکم اللہ، اللہ پاک نے فرمایا تو ان دا نتیجہ کیے تو اللہ دی ذات پاک تہاڈے نال محبت کرن لگ پائے گا۔ تہاڈے نال او غالب دا پھر مصرع آ گیا، غالب ندیم دوست سے آتی ہے بوئے دوست، غالب ندیم دوست سے آتی ہے بوئے دوست۔ تو فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور اس اتباع دے آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان تے انہاں دی پیروی کرن دے نال خدا دی ذات پاک تواڈے گناہاں نوں تواڈے واسطے بخش دے گا۔ واللہ غفور الرحیم، اللہ دی ذات بڑا بخشنے والا بڑا رحم فرمان والا ہے، بڑا بخشن والا بڑا رحم۔ قل اطیعوا اللہ و رسولہ، حبیب فرماؤ اطاعت کرو اللہ اور اللہ دے رسول دی۔ کن دی اطاعت کرو؟ اللہ اور اللہ دے رسول دی۔ فَإِن تَوَلُّوا، اگر وہ منہ پھیر لیں، فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ، پھر اللہ دی ذات پاک کافران نال محبت نہیں فرماتا۔ اتباع رسالت تو جڑا گیا وہ گیا، پھر بس ختم ہو گیا پھر۔ اور اگر ان غرور زہد نے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے متعلق ایک لفظ گستاخی دا آخ دیتا، تمام زندگی دے اعمال باطل ہو جان گے۔ مولانا روح فرما دے نے اگر تو بڑا چوڑا ہو کے گلہ کرنا ہے، جس دن قیامت والے دن اگر نور چڑھ کے سامنے آیا پھر تینوں پتہ لگے گا کہ کی بندا پیا ہے۔ پھر تو اس واسطے فرما دے نے ہوش چاہ گل کرن تو پہلے سوچیا کر کہ یہ لفظ میں کن دی ذات دے متعلق پہ آکھنا وا۔ اگر گفتگو دے اتے تینوں کنٹرول نہ رہا، ساری زندگی عبادت کردیاں گزر جائیں، قیامت والے دن تیرا حشر بہت پیڑا ہوئے گا، بہت پیڑا حشر ہوئے گا۔ تو فرمایا
کہ اتباع رسالت مآب صلی اللہ علیہ وسلم. تو رومی فرما دے پیسن کہ ایک کام میں تو میں عرض کیتا ہے کہ ایمان ہے، ایمان تو بعد عمل ہے. ایمان تو بعد کی ہے کہ اساں عبادت کرنی ہے، عمل تو بعد علم، عمل تو بغیر کوئی نہیں. تو فرما دینے حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے کہ عمل اخلاص تو بغیر کوئی نہیں. عمل کس تو بغیر؟ اخلاص تو بغیر. کہ ایک کام اسی کرنے پے ہاں لیکن اندے وچ ریا دا دخل ہے، اندے وچ کیندا دخل ہے؟ یا کام ایک کردا ہے پیا، کافر پیا کردا ہے، بظاہر وہ بڑا اچھا کام ہے لیکن ایمان والا واسطہ کوئی نہیں ہے گا، تو نہ ریا نو قبول کیتا جاتا ہے نہ کافر دی نیکی نو قبول کیتا جاتا ہے. کندی نیکی نو قبول کیتی جاتا ہے؟ مومن مخلص دی نیکی نو قبول کیتا جاتا ہے. مومن مخلص دی نیکی نو. تو پھر آپ فرما دینے دعا کر دینے کہ یا اللہ پاک ساڈے عمل دے جسمانوں، ساڈے عمل دے جسمانوں اخلاص دی روح دے نال زندہ فرما دے. ساڈا عمل مردہ ہے، اگر انہیں زندگی پڑھنی ہے، انہیں بارگاہ رب العزت دے دربارگاہ دے وچ پیش ہونا ہے، تو اس وقت پیش ہوئے گا جس وقت اس عمل دے وچ اخلاص ہوئے گا. کی ہوئے گا؟ اخلاص. تو فرما دینے کہ یا اللہ پاک ساڈے عمل دے وجودہ نو، عمل دے فعلاں نو، ساڈے عمل نو اخلاص دی زندگی دے نال، اخلاص دی روح دے نال زندہ فرما دے. اخلاص دی روح دے نال کی کر دے؟ زندہ. ہن میں مضمون بیان کرن لگا. مولانا روم فرما دے نے کہ ہر کام جڑا بندہ کردا کسے تمے تے ہرس تے کردا ہے، کسے تمے تے ہرس تے کردا ہے. جناب فرما دے نے کہ جنہ چر وہ ہرس رہے وہ کام چمکدا رہندا ہے. جس ویلے ہرس وچ ختم ہو جاوے، لالچ مک جاوے، وہ کام ٹھنڈا پی جاندا. کام کی پی جاندا ہے؟ مثال دے طور تے کہ ایک آدمی نے دکان پائی ہوئی ہے، تو وہ دکان اس واسطے پائی ہے نفع دی امید اتے بھی میں اندر چ نفع کماواں گا. تو دکان تے جاندا ہے، سودا ویچدا ہے، نفع کوئی نہیں ہوندا. وہ کردا ہے دکان. پھر اسی طرح زمیندار واہی کردا ہے. وہ واہی کردا ہے جس وقت وہ نفع تے جھاڑ دی امید تے کردا ہے. اگر 2-3 سال متواتر ہی ہو گھاٹا پی جاوے تو پھر کردا ہے، وہ آندا یار میں تو چھڑ دیتی، مینوں تو زمین بننا ہی نہیں دیندی. سمجھی جی نا گل؟ اسی طرح دنیا دے کام، مثلا ایک بچہ ہے، وہ لائق ہے، تعلیم اس نے حاصل کیتی ہے لیکن اس کا آگے مصرف نہیں ہے گا، کوئی ملازمت نہیں، تو انہوں آندے نے کہ وہ بد دل ہو جاتا ہے. وہ آختا ہے کہ میری انی تعلیم حاصل کیتی دا کی فائدہ نکلیا جس وقت اندہ آگے کوئی کھپا ہی نہیں ہے گا. سمجھتے پہلے؟ تو جناب فرما نے کہ دنیا دے جننے کام نے نا انہوں نے کیتا جاتا ہے ہرس اور تمے دی چمک دی وجہ تو. جس وقت تک انہوں نے ہرس دی چمک باقی رہی وہ بندہ کردا رہندا ہے. جس وقت لالچ اور ہرس اور نفع ختم ہو جاتا انہوں چھڑ دیندا ہے. جناب فرما نے کہ دین دا کام میں بھی نہیں ہوندا. دین دا کام کی ہے؟ وہ کہ لالچ تو بغیر ہوندا ہے، وہ ہرس تے تمے تو بغیر ہوندا ہے کہ وہ اخلاص دی بنیاد اتے ہوندا ہے. وہ کس اتے ہوندا ہے؟ اخلاص دی بنیاد اتے ہوندا ہے. جناب فرما نے کہ نیکی وہ ہے کہ جیڑی خود بخود ہی چمک دی پئی ہے، خود بخود ہی چمک دی پئی ہے. اے ویکھو میں تانوں قرآن پاک دی آیت کریمہ پڑھ کے سنانا وا تاکہ تانوں اس مضمون دی سمجھ آ دی جاوے. نالے قرآن پاک پڑھیا کرو نا تے معنی دے وچ توجہ کیتا کرو. اعلیٰ حضرت دا قرآن ترجمہ کنز الایمان پیر کرم شاہ صاحب دا جمال القرآن، جمال کرم،
ہاں جی، جمال القرآن اور عرفان القرآن، اور اسی طرح سعیدی صاحب دا، مفتی احمد یار خان صاحب دا، جس بھی محبت والے انسان دا پڑھو گے تے ترجمے دے تھلے غور کیتا کرو۔ اے مضمون میں عرض پیا کردا سا کہ جیڑا کم اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ کیتا جاوے تے مومن کام کرے، ان دی بنیاد لالچ نہیں، ان دی بنیاد اخلاص ہوتے ہے۔ ان دی بنیاد کی ہے؟ اے ویکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ، کہ وہ کھانا کھلاندے نے اللہ دی محبت دے وچ، مسکینم و یتیمم و اسیرا، مسکین نو، یتیم نو اور قیدی۔ فرما دینے کہ اللہ پاک نے فرمایا کہ میرے پیار دی پاروں روٹی کھوا دا، میرے پیار دی پاروں روٹی کھوا دا ہے۔ کنوں کھوا دا ہے؟ مسکین نو کھوا دا ہے، یتیم نو کھوا دا ہے جن دے سر دے اتے دستے شفقت رکھن والا باپ یا بنی موجود ہو، اور قیدی نو کھوا دا ہے کہ جیڑا اپنے شامت اعمال دی وجہ تو گناہ دے ذریعے یا کسی دی ظلم دی وجہ تو قیدی ہو گیا، انہوں کھوا دا ہے۔ انما نطعمکم بلوجہ اللہ ہے، اللہ پاک نے فرمایا تے نال پھر وہ آکھدے نے کہ اسی تانوں جڑا کھوایا ہے اللہ دی رضا دے واسطے کھوایا ہے، تانوں جڑا اسی ٹکر کھوایا ہے کس واسطے کھوایا ہے؟ اللہ دی رضا واسطے کھوایا ہے۔ لا نرید منکم جزاء ولا شکورا، نہ تو اسی تواڈے کول کسی اجر دے خواہاں اور نہ کسی شکریہ دے طالباں کہ ساڈا تسی شکریہ ادا کرو یا سانوں کوئی اجر دیو، نہ تانوں اسی تواڈے کولوں کام کروانا ہے، نہ تواڈے کولوں اساں کوئی سٹھ بنوانی ہے بھی ساڈا شکریہ ادا کرو بھی سانوں فلانے نے نہ کچھ عطا، اسی اس پاروں نہیں کیتا، اسی اللہ دی ذات پاک دی محبت واسطے کیتا۔ اور میرے رب نے اس ਨੂੰ ذکر فرمایا، سن دے پے جے کہ کوئی نہیں جے پے سن دے، روٹی کنوں کھوائی ہے؟ اللہ پاک دی مخلوق نو کھوائی ہے، ان یا کسوہ مسکین، یتیم، اسیر، تے نال انہاں یہ گل آکھیا کہ اسی جڑا ٹکر تانوں کھوایا ہے نا، اسی محض اللہ دی رضا واسطے کھوایا، تواڈے کولوں نہ تعریف کروانا چاہنے ہیں نہ تواڈے کولوں کوئی اجر لینا چاہنے ہیں، اس دا اجر اللہ دی ذات پاک ہی ہے، سانوں جڑا عطا کرے گا اس دا۔ اس واسطے اقبال دا شعر بڑا خوبصورت، اس تے غور کیتا کرو۔ وہ فرمانے نے جس کا عمل ہے بے غرض، جس کا عمل ہے بے غرض اس کی جزا کچھ اور ہے، حور و خیام سے گزر بادہ و جام سے گزر۔ فرمانے نے اگر جنت تیرے واسطے ہی ہے اور اوتھے دی ساری شرابن تو حورا بھی تیرے واسطے وے، تمام جنت عدن بھی تیرے واسطے ہے، لیکن عبادت دا مقصود اللہ دی رضا ہے، اللہ دی کی ہے؟ تو ہر کام بے غرض ہو کے کار، اللہ دی ذات پاک دی رضا والی غرض رہ جاوے، دنیا ساریاں غرضات ختم ہو جاون، ساریاں غرضاں کی ہو جان؟ ختم ہو جان، صرف ایکو غرض رہ جاوے، یار دی رضا والی، یار دی رضا والی، دنیا سب غرضاں ختم ہو جان، تو پھر وہ جڑا کام ہے جڑا محض رضا الہی واسطے ہوئے تے اخلاص دے اتے مبنی ہوئے، مولانا روم فرما دینے کہ اس کام دی چمک جڑی ہے وہ کدی بھی ختم نہیں ہو سکتی، اس کام دی چمک کدی نہیں ختم ہو سکتی، وہ چمک اسی طرح ہی رہندی ہے، کیوں کہ اس واسطے کو طالب خدا دا ہے نا، طالب کی ہے؟ خدا دی ذات پاک دا ہے، وجہ اللہ دی رضا واسطے ہے، تو جس وقت اس نے خدا دی رضا واسطے کیتا ہے تو اس کام نو موت کے میں آ سکتی ہے، وہ زندہ جاوید رہے گا، وہ ایسے جسم دے وچوں نکلیا، ایسے ہاتھ دے وچوں نکلیا ہے کہ جس دا دل محبت الہی دے نال جڑا ہے وہ ہر ماں سوا دی محبت دے کولو پاک ہو چکیا ہے،
اے فرمانے نا، فرمانے نے ہرگز نہ میر ادا کے دل زندہ شد با عشق. یہ ایمان جڑا ہے، ایمان جڑا ہے یہ محبت اور عشق ہے. ایمان کی ہے؟ محبت اور عشق ہے کہ میں کائنات دی ہر شے نو چھڈیا تے تینوں منیا، تینوں منیا. یہ دل دا فعل ہے نا. تے دل دے وچوں پھر جس وقت یہ سبق پک جاوے تے پھر جسم دے آزاد میں جس وقت نور پھیل جاوے تو ہر عضو اس دا جڑا ہے نا پھر ایویں کرن لگ پیندا ہے جی. قدماں دا ٹرنا، اکھاں دا ویکھنا، کناں دا سننا، پیراں دا چلنا، سمجھدے پے جے کہ نہیں؟ تو فرمایا جس کا حافظ دا شعر، ہرگز نہ میرا دا کے دل زندہ شد با عشق، سب تست بر جریدہ ہے عالم دوام ماں. اگر جس دا دل محبت الہی دے نال زندہ ہو چکیا ہے نا کہ وہ مردہ نہیں ہوندا. اس دا کہ نام جڑا ہے وہ ہمیشگی دے دفتر دے اوتے لکھ دیتا جاتا ہے، بلکہ دلاں دے وچ اکر دیتا جاتا ہے. اور اللہ دی ذات پاک نے حدیث حضور صلی اللہ علیہ وسلم نے اس مضمون نو بیان فرمانا کیتا کہ اللہ پاک جبریل امین نو آکھدا کہ فرشتیاں نو حکم دے آسماناں دے وچ کہ فلانے نال میں پیار کرنا. پھر آکھا جاندہ ہے کہ اہل ارض دے وچ جا کے، زمینہ دے وچ جا کے اعلان کر کے فلانے بندے نال میں پیار کرنا وا. تو ذرہ ذرہ تو اس دے حکم دا پابند ہویا پیار. سمجھتے پہ جا کہ کوئی نہیں، انسان ہی سمجھتا ہے کہ مینوں ہی حکم کیتا گیا ہے. یہ نال تو اون کرم نوازی تے مہربانی تے پیار ہے. اون دے عشق دے وچ ہر شے اوویں گھلی پئی ہوئی ہے. ریت دے ذرے ویکھو، آسمان دے ستارے ویکھو، لیل و نہار ویکھو، شمس و قمر ویکھو، ستارے ویکھو، اے درختاں دے پتر ویکھو. بولی بولن والے پرندیاں دی زبانہ سمجھن والے نے پتا ہے کہ ان دی تسبیح اور حمد پہ کر دی. اللہ پاک نے فرمایا میری ہر شے تسبیح پہ کرتی ہے، تسی ان دی تسبیح نو نہیں جے سن دے، تسی اس دی تسبیح نو. لیکن انسان دی تسبیح نو فرمایا کرتے نصیب نہیں پئی ہوندی. انسان نو انہوں فرمایا ہے انہوں اشرف المخلوقات جو بنایا ہے. تو عرض پہ کردہ سا کہ مولانا فرما دے نے تابع ہرسز کار دنیا چون برفت. اگر ہرس دی روشنی جس وقت دنیا دے کام چون ختم ہو جاوے اس دی جڑی حرارت ہے وہ انگارے دی بجائے کولا بن جاتی ہے. بجیا کولا بن جاتی ہے. اور فرما دے نے کہ جڑا دین دا کام ہے اے بذات خود خوبصورت ہے، انہوں کسے خوبصورتی دی ضرورت نہیں. ہاں جیڑا دین دا کام دین دا سمجھ کے کرے گا اگر کچھ جاوی تے نال لگن دے نال سونا ہو جاوے گا. وہ ویکھو کام اسے دا ہی ہے جیڑا بندہ کردا پیا ہے، پر انہوں اپنے نصیب دے اتے شکر کرنا چاہیے ہے کہ میں کچھ انہوں توفیق دے کے سونا پیا بنانا ہے. تو سمجھتے پائے؟ ہاں ایک گل ہے، اس سے غور فرماؤ. جناب فرما دے نے آ بنائے انبیاء بے حرص بود شروع کر دینے جی آ بنائے انبیاء بے حرص بود چنا پیوستہ رونق حافظو اے بسا برا وردہ کرام
نبوت مسجد اقصاشنا اسی طرح کوئی بھی عبادت جیڑی اس کا مقصود اللہ دی ذات پاک دی رضا ہے. اللہ دی ذات پاک دی ایک آیت کریمہ اور سمجھ لو تاکہ تانوں مضمون پھر کدی پڑھو تے ذہن دے وچ صحیح آ جاوے. ذات کریم نے ارشاد فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ، اے حبیب روک کے رکھو اپنے آپ انہاں لوگاں دے نال یدعون ربہم بالغداۃ والعشی، کہ جڑے اپنے رب نو پکاردے نے صبح تے شام، یریدون وجہہ، اللہ دی رضا دے طلبگار ہے، اللہ دی رضا دے. ولا تعد عیناک عنہم، اور اپنیاں نگاہاں انہاں تو نہ ہٹاؤ، ہر لحظہ تہاڈی نگاہ انہاں دے اتے رہنی چاہیے. اس دا شان نزول ہے کہ آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر صحابہ اکرام جڑے کہ بظاہر حالات انہاں دے دنیا دے غربت دے سان، لیکن ساڈے نزدیک وہ بادشاہ، اہل ایمان دے نزدیک کی نے وہ بادشاہ. اقبال فرمانے نے کرم شاہ عرب و عجم کرم، کھڑے ہیں منتظر کرم، وہ گدا جنہیں تو نے بخشا دماغ سکندری. اگر تیرے دروازے دے پیکاری ہیں لیکن دماغ سکندر دا رکھ دینے کہ سکندر بادشاہ انہوں نے آکھے تو ادھر نہیں جاندے، تیرے اللہ نہیں دینے، انہوں دروازہ لبیا ہے. دجیاں دے واسطے تو ذات کریم نے ارشاد فرمایا کہ حضور دی بارگاہ دے وچ بیٹھے تو ایک سردار قریش دا بڑا آکڑیا پھاکڑیا گھوڑے تے سوار تے آ کے آکھن لگا اے گستاخاں دی زبان جڑی ہوندی نا وہ آکڑی ہوندی جی، سمجھ لیا کرو تسی، سمجھیا کرو آکڑی زبان ہوندی، انہاں دی گفتگو دے وچوں محبت نہیں نظر آندی، عاجزی انکساری نہیں نظر آندی، ان دے وچوں آکڑ تے رکھا پن نظر آندا. تو آ کے آکھن لگا کہ جی ساڈا دل تک کردا ہے تواڈے کول بیٹھ کے تے دین سیکھن واسطے ایمان دی، لیکن تواڈے کول بیٹھے ہوندے نے تے انہاں دے پسینے دی بدبو تے سانوں پھر بڑی حد تک محسوس ہوندی. اس طرح دے جملے انہیں آ کے ویکھا جی نا بندے دا تے اللہ دا تعلق کیسا ہے. زمین تے انہیں مخاطب کیتا آقا صلی اللہ علیہ وسلم نو، وہی اتو نازل آ، رب نے فرمایا کہ انہاں نال نہیں بہنا تے نہ اکھاں تو ہٹانا ہے، ان نالے نہیں جانا، انہاں کول ہی بہنا جڑے تیرے کول بیٹھے ہوئے. اے میری رضا چاہتے ہیں صبح تے شام، انہاں نوں ہور کوئی کام نہیں ہے گا، یہ سارا کچھ میری رضا واسطے کرتے ہیں. یریدون وجہہ یدعون ربہم بالغداۃ والعشی، صبح اور شام یہ مینوں پکارتے رہندے نے. اور کی یریدون وجہہ، وہ پکار دے یا بلا دے یا مینوں سد دے کیوں نے؟ میری رضا دے طلبگار نے، کہ کچھ نہیں مانگتے تیتھوں، صرف یہ مانگنے ہیں کہ تیری رضا جن دے چوے ہوئیو کچھ کرتے رہیے. ایسے مولانا روم نے اللہ پاک دی بارگاہ دے وچ مناجات کردیاں فرمایا ہے کہ اے میرے رب مینوں وہ لفظ عطا فرما کہ میں تیری بارگاہ دے وچ وہ لفظ آکھاں تے تینوں میرے تے رحم آ جائے. یہ انداز ہے کہ یا اللہ پاک مینوں وہ لفظ عطا فرما، میرے دل دے اتے انہاں دا نزول کر، تو میری زبان دے وچوں وہ لفظ نکلن، کیڑے لفظ جنہاں نوں میں آکھاں تیرے آکھے ہوئے لفظاں نوں تے تینوں میرے تے رحم آ جاوے. بڑا عاجزی دا پہلو ان دے وچ عرض کرنے نے کہ میرے کو وہ لفظ بھی نہیں کہ میں بنا کے تیرے سامنے پیش کر سکا. تیری ذات، تیری کبریائی وہ ذات ہے کہ میری عقل علم ہر شے قاصر ہے، کوئی سمجھ نہیں بھی میں کیڑا لفظ آکھنا ہے.
او لفظ مینوں تو آپ ہی لکا کر میرے دل دے اتے کہ تیری ذات دے مناسب کیڑا لفظ آئے تے میں او تیری بارگاہ دے وچ عرض کراں تے تینوں کی آ جاوے میرے تے رحم آ جاوے۔ تو او جس وقت سردار نے آ کے ایک گل آکھی آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ اے قرآن پاک دی آیت کریمہ اتر آئی۔ اللہ پاک نے فرمایا حبیب تسا انہاں نو اپنی آنکھاں دے سامنے رکھنا ہے، کیوں کہ اے ہر وقت جڑا مینوں پکار دے نے صرف میری رضا واسطے پکار دے نے۔ وہ فرما دیں عشق کی کائنات میں دن ہے کہیں نہ رات ہے، تیرا جمال جانے جاں میری نظر کے ساتھ ہے۔ تو انہاں دا مقصود سوا میرے حسن نو ویکھن تو ہور سوا منن تو ہور انہاں دا منشور کوئی نہیں، سوا عاجزی اور انکساری تو انہاں دنیا دے وچوں لیا کچھ نہیں۔ اے مینوں سد دے بھی میری رضا واسطے ہے، پکار دے بھی میری رضا واسطے ہیں۔ تو فرمایا گیا کہ انہاں نو تساں اپنی آنکھاں دے کولوں دور نہیں کرنا۔ دو آیتاں آ گئیاں رضا دے اتے، اللہ دی ذات پاک دی رضا دے اتے کہ جیڑا کام بھی مومن کردا ہے وہ کس واسطے کردا ہے؟ اللہ دی رضا دے واسطے، اللہ دی رضا دے واسطے۔ اور جیڑا کام اللہ دی رضا دے واسطے کیتا جاوے اس دا اجر کی ہے؟ پتہ جو ان دا اجر کی ہے؟ ان دا اجر وہ خود آپ ذات الہی ہے۔ بس ویکھو ایک محتاج ہے، انسان بڑا محتاج ہے نا کہ خواہشات نفسانی دائے وچ گھریا ہویا ہے، اے کدھروں رزق دی انہوں طلب ہے، کدھروں اولاد دی طلب ہے، کدھروں انہوں دوستاں سجنہ دیا مجبوریاں نے، کدھروں بال بچے دی مجبوری، اگر بیٹیا تو مڑا گا پوتریا دیا مجبوریاں، پوتریا تو مڑا گا کھورے کوئی نہ دے رزق کھور کنیا کو خواہشاں نے جن دے چہرے رٹیا پیا آئے گا۔ اچھا جیڑا ایڈا محتاج ہوئے تے پھسیا ہوئے، غور نہ سنیا جی، وہ ہر شے نو کنڈ کر کے خدا دی رضا واسطے تے جاوے کدھر؟ اس غنی دے کولوں جن دی مثل کوئی نہیں ہے۔ سمجھ یکتا دی طرف جاندہ پیا ہے، کون؟ محتاج غنی دی طرف جاندہ پیا ہے، تے ان دے کولوں جا کے صرف ان دا ہی سوال کردا ہے کہ مینوں صرف تو ہی چاہیے۔ پھر اس دے اتے جیڑی عطا اس غنی دی ہوئے گی ان دی اپنی ذات دے مطابق ہونی ہے، کیونکہ منگتے نے تو صرف عرض ہی کرنی ہے نا، تے دینا پھر اس کریم آپ ہے بھی یہ ایڈا لٹیا ہویا بیچارہ پھسیا ہویا بھی مینوں ہی مانگدا پھردا، ان دی جزا کی ہوئے گی۔ عارف روم فرما دینے کہ اللہ دی ذات پاک تے محب دی جزا خود آپ خدا ہے اور کوئی شے نہیں اس نے اس دے کولو اس نے منگیا ہے، اس واسطے اس دی جزا۔ اور اے علم جیڑا میں عرض پیا کرنا وا اے مضمون کنہ دا ہے؟ اے مضمون انبیاء علیہ السلام نے سمجھایا جی۔ اے مضمون شروع ہوندا پیا، غور کرو کہ اس مضمون نو سمجھان واسطے انبیاء علیہ السلام تشریف لے آئے نے کہ اللہ دی ذات پاک دا منن ایویں جے جویں اسی ماننے پئے ہاں، اس واسطے انہاں دی اتباع ساڈے اوتے فرض قرار دیتی گئی ہے کہ میرے قرب دے واسطے اتباع رسالت ضروری ہے، ورنہ تسی اس راہ دے اتے چل نہیں سکتے۔ تو جناب فرما دینے آ بنائے انبیاء بے حرص بود، پڑھ دے جلدی کر۔ آ بنائے بے حرص بود، بنائے انبیاء بے حرص بود، زاں چنا
بسا مسجد بر مردہ کے نام اے بسا مسجد برات مردہ کی رام لیکن نبوت مسجد اقصاشنا سبق یاد کر لئیے نا تو پھر ذرا سمجھ آ جائے گی. تو بنیاد کی ہے عمل سب تو چنگا ایمان. ایمان دے دائرے چ داخل ہون تو بعد پھر عبادت عمل. اور عمل دی جان کی ہے وہ اخلاص. کی ہے وہ اخلاص ہے کہ مومن جو کم بھی کرے وہ اخلاص تے مبنی ہوئے. نہ وہ ریا تے مبنی ہوئے نہ وخالے تے مبنی ہوئے. وہ نماز پڑھے روزہ رکھے حج کرے زکوٰۃ کرے نفلی عبادت کرے کسی نو کھانا کھواوے 10 قدم کسی دی مدد واسطے ٹرے وہ سارے دا سارا کس تے مبنی ہوئے. میرے رب نے فرمایا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا کہ اپنے صدقیاں نو احسان جتا کے تکلیف دے کے ضائع نہ کر لو کہ فلانے دن تینوں میں زکوٰۃ نہیں سی دیتی فلانے ٹائم تینوں میں دانے نہیں سن کلے تو پھر نمک حرام میں سمجھتے پہ جے. یہ ایسے جملے نے جنہ دے وچ فرعونیت نظر آ دی. تو میرے رب نے فرمایا کہ اپنے صدقات نو احسان جتا کے اور ترش گفتگو کر کے اندے احساسے اندے نفس اس دے دل نو تکلیف پہنچا کے اس دی عزت و تکریم نو ذلیل کر کے تو اے نہ کیتا کرو کیونکہ ان دے نال تو سونی گل کرو چاہتے وہ چنگی سی. صدقہ نہ دیو تے نہ ان دی مدد کرو انہوں ہس کے مل بھی پو تا بھی چنگا سی. اس تواڈے احسان نے اور تواڈی تکلیف نے اس دی عزت نفس نو مجروح کر دیتا ہے اور تواڈا وہ عمل باطل ہو گیا ہے. تواڈا عمل کی ہو گیا ہے وہ ہاں. تو ایمان اس تو بعد عمل تو بعد اخلاص کہ اگر اخلاص ہے تو عمل ہے اگر اخلاص نہیں تو وہ عمل مولانا رومن فرما دے پہلے مسئلہ جناب فرما دے نے کہ بڑیاں تعمیراں ہوئیاں نے بڑیاں تعمیراں تے ہر کسی نے تعمیراں کیتیاں نے. جناب فرما دے نے ایک تعمیراں او نے جڑیاں نبیاں کیتیاں نے. کیداں کیتیاں نے انبیاء علیہ السلام نے جڑیاں تعمیراں کیتیاں نے. فرما دینے کہ جڑیاں تعمیراں نبیاں نے کیتیاں نے انہاں دی رونق ودی پئی ہے کہ گھٹدی پئی ہے. انہاں دی رونق دن بدن ودی جاندی ہے دن بدن ودی جاندی. اینو سامنے رکھو مثال آندی پئی جے. جناب فرما دینے کہ مسجداں بڑیاں بنیاں نے. اب دیکھو آپ مسجد جی نماز پڑھ کے آیا یہ اللہ دی ذات پاک دی عبادت واسطے سجدہ گاہ ہے. جس وقت تک کہ مسجد نہیں سی بنی اس وقت تک اس جگہ دی حیثیت ہو سی کہ تسی ڈنگر بنو ڈیرا بناؤ روڑی لاؤ وائی کرو جو کچھ کرو ٹھیک سی کوئی اعتراض سی. اچھا جس وقت تساں انہوں آکھیا کہ مسجد ہے چاہے ان دی تعمیر ہوئی ہوئے نہ ہوئی ہوئے ان دی حیثیت بدل گئی. نہ اتھے گند سٹ سکدے جے نہ اتھے تسی وائی کر سکدے جے نہ اس دے وچ دنیا دی گفتگو کر سکدے جے. آداب مسجد ہی عبادت دا حکم ہوئے یا مسجد یا ہوئے اتھے ہی عبادت کیتی جاندی قبول ہوئے دوسری جگہ تے قبول. میرے آقا نے فرمایا ہوئے زمین میری امت واسطے مسجد ہے
یار موجود ہے، ثواب بھی موجود ہے. سمجھتے پہ جا کے؟ ہاں نصیب تیرے نے بھی تینوں جھکنا نصیب ہوندا ہے یا نہیں ہوندا پیا. گلاں کرن دی بڑا وقت، بڑا ٹائم سارا کچھ، مسجد دی آکھنا، نماز واسطے آکھنا جی وقت نہیں ملدا. تے یہ نہیں پتہ بھی وقت تنگ پیا ہوندا ہے. جنہاں واسطے وقت ضائع کردا پھرنا ہے انہاں دے نال جانا کوئی نہیں تیرے، تے جنہیں نال جانا ان دی نافرمانی کیتی جانا ہے، انہوں چھڈی جانا ہے. بے وفاواں نال لگا ہوا ہے، با وفا دے نوں کنڈ کیتی جانا ہے. سوا حرمان نصیبی تو اور کی ہو سکتا ہے. تو مسجد وچ آپ آئے ہاں، لیکن مسجد اقصی دے وچ اگر کوئی نماز پڑھے تو اندا بھی ثواب یہی ہوے گا. لیک در بناش ہر سو جنگ نے فرما دے نے کہ انہاں مساجد دی جڑی عزت و تکریم ہے، جڑی فضیلت ہے، نہ تو مٹی دی وجہ تو نہ پتھر دی وجہ تو بھی اتنے پتھر اور لگا ہے، مٹی اور گارا. فرما دے نے اگر ان دی وجہ ایک ہی سمجھ چاہیے ہے کہ بنان والے سراپا اخلاص سن، ہرس دے کولو پاک سن. تو مولانا روم دا خراج عقیدت ویکھو. فرما دے آج اخلاصات ابراہیم بود اگر خانے کعبے دے دوارے جڑا طواف پیا ہوندا ہے نا ہر ویڑے ہوندا ہی پیا ہے تے رونق گھٹ دی نہیں پئی. اگر اے آکھیا جاوے آج اخلاصات ابراہیم بود، اے ابراہیم علیہ السلام دے دل دے اخلاص دی عزت پئی ہوندی ہے. کیا اے سنو قرآن پاک نے بیان فرمایا، سنو سنو اے بنان والے دی عرض آگی میں کہتی نا کہ بنان والے دی فرق ہے. کندہ بنان والا نبی بنان والے سن تے مسجد نبی حرم مقدس خاک طیبہ از دو عالم بہتر ہے. سبحان اللہ. اقبال فرما دے خاک طیبہ از دو عالم بہتر ہے. اگر تواڈے پاک دروازے دی مٹی تو جہاناں دے نالوں بہتر. ہاں جی آنکھ نقش شہرے تے آ جا دل برست. اگر جتھے میرا دل بار محبوب رہندا شہر دے وچ کیا مبارک شہر ہے. خاک طیبہ از دو عالم بہتر ہے. سمجھتے پائے جے؟ تو دیکھو سیدنا ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام نے اللہ دی ذات پاک دے فرمان دے اتے خانے کعبے دی تعمیر کی تھی. ذات کبریا نے خود بیان فرمایا ہے. سنو کلمے سنو سنو قرآن پاک فرما وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. جس وقت یاد کرو جدوں سیدنا ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام خانہ کعبہ دیاں بنیاداں پہ چکدے سن. سیدنا ابراہیم علیہ السلام تعمیر کردے سن، سیدنا اسماعیل علیہ السلام گارا ٹھوندے سن. تعمیر کردے سن سیدنا ابراہیم علیہ السلام تے گارا ٹھوندے سن کون؟ سیدنا اسماعیل علیہ السلام. تے او بنان دے وقت تے ڈھون دے وقت جڑا کچھ آکھ دے سن میرے رب نے انہاں ذکر فرمایا ہے. نال اللہ پاک دی بارگاہ دے وچ محبت اور دا نذرانہ پیش کردے سن تے زبان دے اُتے کسی ربنا تقبل منا کہ اے ساڈے رب ساڈے کول قبول فرما لویں. کی مزدوری منگی؟ کی مزدوری منگی کہ یا اللہ پاک تو قبول فرما لویں. کی مزدوری منگی؟ تو تیری رضا چاہنے، تیری کی چاہنے ہیں؟ رضا چاہنے ہیں. انکا انت السمیع العلیم، بے شک تو سب کچھ سننے والا سب کچھ جاننے والا. تو اے جنہ دا وظیفہ ہوئے مزدوری دا، جنہ دا وظیفہ کی ہوئے اے مزدوری دا، تے اونا ہتھاں دی جڑی قیمت ہے تے او سر ٹھوئے دے گارے دی قیمت جڑی ہے. مولانا روح فرمانے کب آرا کے شرد میں عز فضود اگر ہر لحظہ
خانے کعبے دی عزت کیوں وادی پئی ہے؟ آن اخلاصات ابراہیم بود ایک ابراہیم دے اخلاص دی عزت یہ نیا ویکھ لایا تے نظر نہیں پیا آدھا تو اے سمجھنا پیا بھی یہ خانہ کعبہ خانے کعبے دی عزت ہے فرما دینے کہ جن دے کوڑو بڑھوایا سو ان دے اخلاص دی عزت ہی ہے تے اس پتھر دے اتے جتھے کھلو کے سیدنا ابراہیم علیہ السلام خانے کعبے دی تعمیر کر دے رہے اس پتھر نو آکھ دینے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى وہ جیویں جیویں دیوار ودی جاندی سی اوویں میں آٹومیٹک کوئی اٹھاوندا جاندا تے اللہ پاک جنہاں نو نصیب کیتا ویکھ لو خانے کعبے شریف دے وچ او مقام ابراہیم او پتھر پیا ہے تے اتے سیدنا ابراہیم علیہ السلام دا نقشے پا پیا جیویں موم وچ لگا ہوندا ہے تے رب قدیر نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى ابراہیم علیہ السلام دے جائے نماز نو اتھے جتھے مقام ابراہیم ہے انہوں جائے نماز بناؤ انہوں کی بناؤ جائے طواف تو فارغ ہو کے اتھے نفل پڑھو تاکہ تو انہوں سمجھ آوے کہ اخلاص نال اٹھے ہوئے قدم دی قیمت جے نقش پا اس دا محفوظ کیتا جاتا ہے نقش پا اس دا تے خانے کعبے دی زینت بنایا جاتا ہے اور قیامت تک اتھے ہو رہے گا اسی طرح اللہ پاک نے فرمایا کہ وہ میریاں نشانیاں وچوں ہیں میریاں تے جتھے پورا وجود ابراہیم علیہ السلام دا ہوئے گا جگہ نشانی اللہ دی نہیں بننا ویکھو نا جی تسی استدلال سنو جناب صلی بے خمسین الفا صلاتن اور اگر کوئی مسجد اقصی دے وچ نماز پڑھے تے پھر اس دے واسطے فرمایا گیا کہ 50,000 نماز دا ثواب ہوئے گا وَصَلَاتُ فِي مَسْجِدِ بِخَمْسِينَ أَلْفَ صَلَاتٍ اور جڑا میری مسجد دے وچ نماز پڑھے گا اس نو 50,000 نماز دا کی ہوئے گا ثواب وَصَلَاتُ فِي الْمَسْجِدِ الْحَرَامِ بِمِئَاتِ أَلْفِ صَلَاتٍ اور جڑا مسجد حرام دے وچ نماز پڑھے گا انہوں لاکھ نماز دا ثواب ہوئے چڑھ گئی رڑے گل کے نا مولوی صاحب آدھے نے میرا بھی ہاتھ ہی ہے نا تیرے ہاتھ نو کسے ٹوٹے کرنے نے پڑیا ہاتھ تا وہ ہوئے کہ جس سے ہاتھ لایا ہر شاہ بدل جاوے پاس نظر وہ نظر آیا کہ جن دی نظر دے نال ہر شاہ حافظ صاحب کی نا خوبصورت بیان پہ کرتے سن اہل دل دے واسطے کہ آقا دی زبان دے وچوں لفظ نکلے تے انہاں دے دل دی حالت بدل گئی وہ بے حضور دے سامنے آئے تے انہاں دے دل دی حالت بدل گئی وہ بے دم صاحب فرما دینے انہیں کیا ضرورت تیروں کمان کی نظر سے اڑائے جو دل کا نشانہ اگر تیر کمان دی لوڑ تو انہوں ہے نا جن دے کوئی طاقت بھی نہیں جنہ دے دل نو یہ طاقت دیتی اللہ دی ذات پاک نے کہ نظر دے نال دل شکار کر لیں دینے انہوں دا مقابلہ ہو سکتا اس مضمون محبت نو پڑھنا ہوئے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے آداب دا قرآن پاک ذکر ہے کہ حضور دے دروازے تے کیویں کھلونا ہے آقا دے گھر تسی جانا ہے تے کیویں بیٹھنا ہے حضور دے سامنے بہنا ہے تے تساں گفتگو کیویں سننی ہے سامنے بہ کے تساں کیویں بولنا ہے یہ سارا قرآن پاک دے وچ ذکر ہے سمجھتے پہ جے کہ نہیں مولانا روم ہے کیونکہ مضمون دا حصہ ہے اس واسطے میں عرض پیا کرنا وا تو جناب فرما دینے کہ انہاں مسجد اقصی دی مسجد نبوی دی اور مسجد حرام دی یہ جیڑی فضیلت ہے یہ کوئی اس واسطے نہیں ہے کہ بھی اندے اٹ تے مٹی یہ بنان والے دی فضیلت ہے کیونکہ انہاں دا ہر فیر اخلاص تے مبنی ہے ہیرس تے لالچ تے مبنی نہیں اس تو اگے جناب اقبال فرمان نے سن لو جی نئے کتب شاہ چو کتاب کتب شاہ چو
کسب و خانمان فرما دینے کہ انہاں دیاں مسجدہ بنائیاں رنگی کوئی مسجد نہیں تو میں تو ابن ماجہ دی حدیث سنا دیتی ہے کہ اتھے اقصا چ نماز پڑھیے تے کی ثواب ہے، مسجد نبوی دے وچ پڑھیے تے کی ثواب ہے، مسجد حرام بیت اللہ اتھے پڑھیے تے کی ثواب ہے۔ یہ مالک دی آپ دی کرم نوازی ہے، سفر سمجھتے پہ جا کہ نا؟ اچھا تو اوہی پڑھن والا ہے، اوہی پڑھن والا ایک کوئی ہے نا، بس اس جگہ تے چڑھ گیا تو انہوں اور کرم مل گیا، اتھے گیا اتھے اور کرم، اتھے گیا اتھے اور کرم، میں نے فضل جو کرنا ہویا بس فضل دے نال نوازدہ جاندہ ہے۔ سبحان اللہ، بندے تو ٹورتے بھی حج کر جاندے رہے نے، پتہ جے کہ نہیں؟ تو ہون ہوائی جہاز بھی نے، تو ایئر کنڈیشن کا گڈیاں بھی نے، جویں جویں کمزوری آندی جاندی پیار چوویں میں تو کجی جاندہ ہے بھی ننگے نہ ہو جائے، ننگے نہ ہو جائے۔ ہن قربانی پہ ہی آندی ہے نا، سیدنا ابراہیم تے اسماعیل علیہ السلام دی محبت دا ذکر آیا ہے نا، ویکھو نا، بچے نو ذبح کرنا تے بچے دا ذبح ہونا تے کوئی اعتراض نہ کرنا آگوں، یہ سمجھ چاہنا ہے اے عشق و محبت دی داستان ہے نا، اس واسطے وہی سمجھ دینے فرمانے دیا ہوتا کسی کو دل تو ہوتی قدر بھی دل کی، اگر دل تیرا ہے ہی کوئی نہ جے کو ہوئے تو دیویاں تین پتہ لگ گیا بھی اس دل دی کی قدر ہوندی ہے، اس دل دی کی قدر ہوندی ہے۔ میں تو انوارد کی تھی قرآن پاک دے وچ حضور نو اس نے مشرقین نے مشرق مکہ دے نے حضور نو صحابہ اکرام دے نو بنظر حقارت ویکھ کے گل آکھی، تے اللہ دی ذات پاک نے وحی دے نال فرمایا تھا کہ تسی انہاں کول بیٹھنا ہے تے اینوں نہیں بانا، بس اے نہیں ایمان لیا نہ لیا تسی ہر ویلے انہاں نوں کیوں، اے جی او دل دی قدر دی والی گل، اے او دل دی قدر والی گل ہے۔ وہ فرمانے خود ہی چلے آئیں گے اگر آہوں میں اثر ہوا، نہ حضور نے عرض کیتی نہ صحابہ اکرام نے عرض کیتی کہ ساڈے مسکینی دا یہ مذاق پہ اڑادا ہے، لیکن اللہ دی ذات پاک دی غیرت اس نو قبول نہ کر سکی کہ میرے راہ دے وچ ٹرن والا مینوں پکارن والا انہوں اے بے کا ساکھ کے تے تانا پیا دیندہ ہے۔ فرمایا کہ ایمان دی محبت اس سے دل چ رہے گی، دوسرے نصیب نہیں ہو۔ تو نئے کتب شاہ چوں کتابیں دیگرہ جناب فرما دینے اسی طرح انبیاء علیہ السلام اللہ دی ذات پاک دے جنیاں کتاباں دیتیاں نے، سیدنا موسیٰ علیہ السلام نو تورات، سیدنا عیسیٰ علیہ السلام نو انجیل، سیدنا داؤد علیہ السلام نو زبور، اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نو قرآن پاک، اور صحائف انبیاء علیہ السلام نو فرما دینے کہ کروڑا کتابہ ہون کوئی کتاب ہی نہ رنگی ہے، بے مثل کتاب رکھ دینے کہ نہیں رکھتے، تو فرما دینے نئے مساجد شاہ نہ قصبوں خانمہ، کہ نہ انہاں دیاں مسجدہ رنگیاں مسجدہ نے، نہ انہاں دیاں کتابہ رنگیاں کتابہ نے، تے نہ انہاں دے کاروبار رنگا کاروباری ہے کسی دا، بھی آقا صلی اللہ علیہ وسلم دی تجارت او دین دے واسطے او مشعل راہ ہے کہ جنی فقہاء کرام نے ان دے اتے ریسرچ کیتی ہے یا جو بھی ان دے اجتہاد کیتا گیا ان دی بنیاد آقا دا فرمان باندھا پیا ہے، قرآن پاک باندھا پیا ہے، سمجھتے پہ جنا؟ تو حضور دی تجارت جڑی ہے او مشعل راہ ہے تاجران دے واسطے کہ انہاں دی تجارت رنگی کسے دی تجارت نئے ادب شاہ نئے غضب شاہ نئے نقال، جناب فرما دینے کہ انہاں دا جڑا ادب ہے نا او بے مثل ادب ہے۔ اے قرآن پاک دی آیت کریمہ حافظوں نے ادرکت ہوئی زیرفہ لا طرف اس وقت ٹائم تھوڑا رو گیا پر نماز پڑھنی ہے، تو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ بیٹھ کے اپنی آواز نو اچیا بھی نہ کرو، اچیا بھی نہ کرو، اے سن لو میں اور بڑا مضمون ہے قرآن پاک۔
اعوذ باللہ من الشیطان یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم. اس جنہ خطاب آوے گا نا یا ایھا الذین آمنوا دے نال آ جائے گا. کدے نال آوے گا؟ کیوں؟ ایمان. یہ سارا خطاب ادب دا ایمان والے واسطے بھی. کیوں؟ اس واسطے کہ دولت محبت قدردان نو دیتی جاندی ہے نا، بے قدرے نو کدی نہیں کوئی شے لبھی. فرمایا اے ایمان والو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اپنی آوازاں نو حضور دی آواز تو اچا نہ کریا جے. ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، اور نہ زور دے نال آپ دے نال گل کریا جے. اے ذرا اچھی آواز ہو جاندی نا، زور نال اچھی کر کے آواز دے نال آپ دے نال گل جویں تسی ایک دوجے نال بے تکلفی کر لیندے جے. قرآن پاک ایک اللہ پاک دا کلام ہے، کوئی کسر نہیں چھڈی، نال مثال دیتی کہ تینوں سمجھ نہیں آنا بھی زور دے نال بھی جویں تسی ایک دوجے نو چوڑ کے بندے پیندے نے، اے چوڑن نہیں جے اتھے ہونا. فرمایا انتا بتا اعمالکم وانتم لا تشعرون، تواڈے سارے اعمال ضبط کر دیاں گا اور تانوں شعور بھی نہیں ہونا کہ سانوں ہویا کی سی. نامہ اعمال صحیفہ قیامت والے دن خالی نظر آئے گا. خالی نظر. یہ کنہاں نو خطاب ہے؟ یہ مومناں نو ہے. اور مخاطب صحابہ کرام نے جڑے حضور دے سامنے بیٹھ تے پرندہ سر تے بویا تو پرندہ اڑدا نہیں سی، پتھر اتے بہ گیا. یہ انہاں دے ادب دا احترام دا سی. یہ ساڈے واسطے حکم آیا. تو مولانا روم نے کی فرمایا کہ انہاں دے ادب رنگا کسے دا ادب نہیں ہوئے گا، اور انہاں دے غضب رنگا غضب کسے دا نہیں ہوئے گا. انہاں دے غضب رنگا انہاں دا غصہ بھی بے مثل ہے. اور سیدنا نوح علیہ السلام نوح علیہ السلام دی امت آکھے بھی اگر تسی سچے جے تے تانوں جو آندے جے عذاب آوے گا، عذاب آنا کیوں نہیں؟ چیلنج کرن بھی تسی جو آندے جے عذاب آ جائے گا، عذاب آ جائے گا. وہ کدو عذاب آوے گا؟ تسی سچے جے تے عذاب آ جاوے. تو سیدنا نوح علیہ السلام نے پھر بارگاہ رب العزت دے وچ عرض کیتی کہ یا اللہ پاک 900 سال تو اتے مدت گزر گئی ہے، میں انہاں نوں صبح شام تخلیہ جلوت خلوت ہر جگہ تے سمجھایا ہے، پر انہاں میری گل نوں سمجھیا جویں جویں نیڑے کیتا ہوئے میں دور ہوئے نے. تے فرمایا قال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا. میرے رب نے فرمایا کہ ذکر کر کے کہ نوح نے مینوں آکھیا، نوح نے کی آکھیا؟ رب لا تذر علی الارض من الکافرین دیارا، کہ کافراں دا کچھ نہ زمینوں اتھے باقی نہ رہ جائے، کوئی گھر بار باقی. یہ گل سمجھی جی نا قرآن پاک دی کہ نہیں سمجھی؟ پھر نبی دے غصے رنگا کسی دا غصہ ہے نہیں نہ ہے گا. تے بچے کیڑے سن؟ بچے وہی سن جڑے نوح علیہ السلام دے نال سن، جڑے نوح علیہ السلام دے نال سن، حضور دی کشتی دے وچ سوار سن، جڑے نوح علیہ السلام نو جان دے سن، پہچان دے سن، جنہ تصدیق کیتی سی، وہی بچے. اگر لمبی گل ہور بھی سوچو، غور کرو کہ جس طوفان دی، جس وہ سیلاب دی جڑی ایک ایک موج پہاڑ جڈی سی، وہ پہاڑ جڈی موج جان دی سی کہ نوح علیہ السلام دی کشتی دے نیڑے میں نہیں جانا. یہ میرے رب دی کبریائی جے، یہ میرے رب دی کبریائی ہے، یہ میرے رب دی قدرت ہے اس دے اتے. کہ اسی آنے پانی بے جان ہے، پانی بے جان ساڈی نظر تو ہے، اللہ نو تو جاندا ہے نا بھی میں دی مخلوق ہاں. تو پہاڑ جدی لہر تے کشتی محفوظ، کشتی محفوظ. تو فرمانے نے نہ نواسوں نہ قیاسوں نہ مقال، کہ نہ نبیاں رنگی نیندر ہے کسی دی. سیدنا ابراہیم علیہ السلام نو سیدنا اسماعیل علیہ السلام دی ذبح دی خبر خواب چاکی گئی سی، اور علماء بیٹھے نے نبی دی جڑی نیندر ہے خواب جڑی نبی دی ہے واحد دا حصہ ہے.
کہ نبی نو واج خواب دے ذریعے بھی ہوتی ہے. کس دے ذریعے ہوتی ہے؟ تو مولانا روم فرماتے نے نہ تعمیرہ رنگی تعمیر کسے دی، نہ انہاں دی کتابہ رنگی کتاب کسے دی، نہ انہاں دے ادب رنگا ادب کسے دا، نہ انہاں دے غصے رنگا غصہ کسے دا، تے جنہاں دی نیندر رنگی نیندر بھی نہیں. جناب فرما دیں تینوں کس گل دا وہم پے گیا؟ تو خود آپ مشرک اور کافر تو منافق تو جڑا تینوں امتیاز حاصل پہ ہوندا ہے وہ بھی حضور صلی اللہ علیہ وسلم دی تصدیق دے ذریعے ہے. تیرے جسم دی جڑی تکریم اور تعظیم ہونی ہے وہ ایمان دے ذریعے ہونی ہے. وہ کس دے ذریعے ہونی ہے؟ ایمان دے ذریعے. تو جناب فرما دے نے دل ہمیں لرزت ذکر شالہاں، دل ہمیں لرزت ذکر حال شان قبلائے افعال ما افعال شان. ادب والے جان دے نے نا آخر اچ گفتگو کر دیں عرض کر دیں نے دل ہمیں لرزد ذکر حال شان. اگر جس وقت میں اپنی زبان بارگاہ رسالت اور انبیاء علیہ السلام دے حالات نو ذکر کرن لگیا کھولنا نا تے میرا دل کمبل لگ پیندا ہے. میرا دل کیوں؟ قبلہ ہے افعال ما افعال شان. کہ جو بھی اسی عبادت کرنے ہاں، جو بھی اسی عمل کرنے ہاں، ساڈے عمل دا منہ اگر حضور دے عمل دی طرف ہے تو قبول ہے ورنہ قبول نہیں ہوندا. اللہ پاک فرماتا ہے کہ تو عبادت کرنا ہے پیا میری، پر میں تینوں عبادت کس لباس وچ عبادت قبول ہے؟ وہ لباس محمدی دے وچ ہوئے تے قبول ہے ورنہ عبادت بھی قبول نہیں ہوندی ہے. سمجھ دے پائے جے کہ نہیں؟ کہ مولانا فرمانے نے کہ ساری ساری تگو دوئے حیات ساری ساری عبادت تے سارے فیل اگر انہاں سارے فیلاں دا منہ ویکھو نا خانے کعبہ شریف علیہ آپا منہ کرنے ہیں نا یہ کنے آپا نے طریقہ دسیا؟ حضور پاک صلی اللہ علیہ وسلم. مسجد اقصی بھی تو قبلہ سی نا تے مسجد اقصی دی بجائے اللہ پاک دی بارگاہ دے وچ میرے آقا نے عرض نہیں کیتی بے قبلہ بنا دے خانے کعبے نے، قبلہ بنا دے خانے، عرض نہیں کیتا. نماز دی حالت دے وچ آسمان دی طرف ویکھیا ہے بس. وہ جنی دفعہ ویکھیا ہے اسے نماز دے وچ حکم ہو گیا کہ منہ قبلے دی طرف پھیرو، کعبے دی طرف پھیر لو. سمجھ دے پائے جے کہ نا سمجھے جے کہ کوئی نہیں سمجھے؟ تو او خانہ کعبہ ساڈا قبلہ بن گیا ہے. تو مولانا روم فرما دے نے کہ جیڑا بھی کام عبادت دا تو کرنا ہے اس دے اتے لباس آقا دی اتباع دا پایا ہوئی تو قبول کیتی جاوے گی ورنہ قبول نہیں ہونی. ویکھو اللہ پاک نے اس کیفیت پوری فرمایا اعوذ باللہ قد نرا تقلب وجہک فی السماء کہ اسی بار بار تہاڈا منہ دا اٹھنا آسمان دی طرف ویکھنے پایا کہ تسی آسمان دی طرف بار بار چہرہ مبارک پہ کر دو. اے اللہ پاک نے فرمایا کوئی گل نہیں ہے گی بڑی غور طلب گل ہے تے نماز دا وقت پہ ہوندا ہے تے ایتھے ہی نماز آپ پڑھنی ہونے پھر تسی گیو جو تو مڑ تسا نہیں پڑھنی انہاں دا وضو ہے. تو اللہ پاک نے فرمایا کہ اسی بار بار تہاڈا منہ آسمان دی طرف اٹھنا ویکھنا. نال حکم آ گیا فلا نولی جنہ کا قبلہ ترضا اسی ضرور پھیر دیاں گے تانوں اس قبلے دی طرف جنوں تسی پسند کر دے.
عبادت خدا دی کرنی ہے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی دے تیرا دل کردا میں انہوں قبلہ بنا دیاں گا، گل کیڑی ہے؟ فولے وجہ کے شطر المسجد الحرام، نال ہی حکم گیا کہ ہن پھیر لو اپنا منہ مسجد حرام دی طرف، مسجد حرام دی طرف۔ میں تو انہوں عرض پہ کردا سا کہ ایک دل دا تعلق ہے اللہ دی ذات پاک دے نال، اور وہ تعلق اس قسم دا ہے کہ نہ قابل ٹوٹن والا، ٹوٹدا نہیں۔ آقا صلی اللہ علیہ وسلم نے نماز دی حالت دے صرف چہرہ مبارک ہوتا کیتا اور اپنا مدعا بیان بھی نہیں کیتا، صرف دیکھا ہے۔ میرے رب نے ساری گل نو بیان کر دیتا کہ تسی آ چاہ دے جے، اور اوویں کر دیتا۔ اوویں اقبال دے شعر تے گفتگو دا اختتام کرنا، وہ فرما دے نے خلوتے کے سخن می شواد حجاب آ جا۔ اگر جس جگہ دے اتے ایسی خلوت، ایسی علیحدگی کہ گفتگو کرنا پردہ بن جاوے، خلوتے کے سخن می شواد حجاب آ جا، خلوتے کے سخن می شواد حجاب آ جا، حدیث دل بزبان نگاہ می گوئم۔ میں اپنے دل دی گل اپنی اکھاں نال کرنا، اکھاں نال گل تے او جندے نال گل کرنا وہ سمجھ جاندا بھی مینوں کی پیار دا ہے۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت نصیب فرماوے، انبیاء علیہ السلام دا ادب و احترام نصیب فرماوے، حضور دی اتباع نصیب فرماوے، تے نماز پڑھیے جی، اذان جماعت کراؤ، تسی جناب جماعت کراؤ، نہ جی کراؤ۔